ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ مودی دی فاشسٹ حکومت غیر قانونی طور زیر قبضہ جموں کشمیر دے بعد اپنا ہندوتوا ایجنڈا مسلم اکثریتی جزیرہ لکشدیپ دے اتے نافذ کر رہا ہے۔ بھارتی ریاست کرالا دے ساحل تھیں دور یونین ٹیریٹری لکشدیپ وچ 96% آبادی مسلماناں دی ہے، جدھر ہن ہندوتوا شدت پسند قوتاں حملہ آور ہیں۔ بی جے پی دے زیر قیادت انتظامیہ دی طرف تیں ان جزیراں دے اتے کافی سارے سخت قوانین نافذ کرنے تھی بعد لکشدیپ وچ رہنے والے مسلمانوں کو بے دخل کرنے دا خدشہ پیدا ہو گیا ہے۔ بی جے پی دے مقرر کردہ ایڈمنسٹریٹر سن لکشدیپ وچ ایسے کئی قوانین دا نفاذ کیتا ہے جن تھیں ادھر دے مسلمانوں دا وجود ہی خطرے وچ پی گیا ہے۔ آخیا جا رہا ہے کہ جس طرح مودی انتظامیہ سن جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ بدلنے دے واسطے غیر ریاستی ہندوؤں کو لکھاں دی تعداد وچ ریاستی ڈومیسائل دتے ہیں اور ان دے واسطے الگ بستیاں دا قیام عمل وچ آنیا جا رہا ہے، اسی طرح لکشدیپ وچ بھی بی جے پی رہنما پرفول کھوڑ پٹیل دی مسلم مخالف پالیسیاں دا مقصد بھی بیرونی لوکاں کو علاقے وچ آباد کرنا ہے۔ بھارتی ذرائع ابلاغ دے مطابق پچھلے دناں لکشدیپ وچ گاں دے ذبح کرنے دے اتے بھی پابندی اور زمین دی ملکیت تے قوانین وچ بھی تبدیلی دے خلاف بڑے پیمانے دے اتے احتجاج کیتے گئے اور بھارتی جھنڈا بھی نظر آتش کیتا گیا۔ مسلم مخالف قوانین متعارف کرانے دے ذریعے بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت لکشدیپ تے آبادیاتی تناسب کو تبدیل کرنا چاہتی ہے۔ تجزیہ کاراں دا آخنا ہے کہ لکشدیپ وچ آمرانہ قانون سازی بی جے پی دے مسلمانوں کو نشانہ بنائے جانے والے مذموم ایجنڈے دا واضح اظہار ہے۔ تسلسل تے نافذ کیتے جا رہے سخت قوانین اور اقدام سن لکشدیپ وچ مقامی لوکاں وچ بڑے پیمانے دے اتے ناراضگی پھیلا دیتی ہے۔ نہ صرف مقامی آبادی بلکہ بھارت وچ حزب اختلاف تے سیاستدان بھی لکشدیپ دی پرامن فضا کو تباہ کرنے والے عوام دشمن احکامات کو منسوخ کرنے دا مطالبہ کر رہے ہیں۔ عالمی برادری کو چاہیے کہ نریندر مودی دے مسلم مخالف ایجنڈے دا فوری نوٹس کنن اور بھارتی حکومت دی اس سلسلے میں بعض پرس کرن۔ خصوصی اپڈیٹ ختم ہوئی۔